السلام علیکم دوستو، کی حال چال ہے؟ امید کریں تسی سارے ٹھیک ٹھاک ہوں گے۔ آج دس یار کچھ دن ہو گئے ولاگ اپلوڈ کوئی نہیں کیتا، لیکن انشاءاللہ آج سے اپلوڈ کرنا شروع کر دیتا۔ تو اسی تھوڑے سفر سے شروع ہویا ہے، مطلب کہ کوئی دربار گھومنے آیا، گولڈا شریف مڑی وغیرہ آئی ہو جائے دربار، تقریباً 10-12 ہیں۔ میں کہ چلو ولاگ نالا سٹارٹ کیا جائے تو دوستوں نے کھایا جائے۔ ساری گڈی کھلوتے تو چیک کریں دیا، سارے بیلی صبح صبح ہوٹل تے بیٹھے ہیں، تو گڈی سامنے کھلوتی ہے۔ ویکھو آپ چاہ صبح صبح پیتی ہے تے نالوں نال موبائل چارجنگ تے لینا ہے تے اگا جا رہے ہیں پیر تے کھارے تے چلدے آگاہ تو ماحول دکھائیں تے جس نہیں چینل سبسکرائب کیتا ہو جلدی جلدی مارے سبسکرائب تے ویڈیو کرے لائک تے گاہ چلدے ہیں موٹر وے تے چڑھتے پے تو چیک کریں گے اگلا ماحول انشاءاللہ بہت زبردست ساڈا ولاگ بننا چلدے آگاہ تے آپ دوستو چڑھتے پے گڈی تے دیکھو چیک کرو نال اگو سامنے موٹر وے اگا جانا چیک کرو ماحول ماشاءاللہ موسم پیارا۔ چلو ریڈی ہو چلیے ریڈی ہو چلو کہاں چلتے ہیں یار۔ چیک کرو دوستو اسی گڈی دے وچوں یار نکل کے نا کیونکہ چھوٹی چھوٹی بارش لتھی ہوئی ہے، اسی گڈی چوں باہر نکلے دو جنے مینوں آگے تھی بچے رہو باہر باہر سوال ہے کیونکہ اتنے پیڑ کا کھارا جہا دربار ہے نا وہ نیڑے آتے اتنا ہی نہیں اسی اٹھی سکتے کیونکہ اتنا اٹھی بھی نا ہوا زیادہ آتی ہے تو میں تھوڑا جہا اترے ہو ٹھیک ہے نا ماحول چیک کریں گا شور شراب اپنا تو دربار بھی کھیلے تو گڑی ساتھ ہے بارش ہے ہائے ہائے چیک کرو چیک کرو کرو نال پہاڑ آگو ساڈے جا رہی ہے چیک کرو چیک کرو دوستو سامنے دربار آ گیا چیک کرو تے موج پیا لیکن تسا کی ویکھیا 2 دن زندگی دے تے آ جاؤ سیر کر لو کنجوسی کر کے نہ بیٹھے نہ جلدی آ ادو ویکھو جڑا سواد ایک نہیں ملنا جلدی جلدی آ ہم تے سارے رل کے اسے تیار ہویا ہے انشاءاللہ متا چڑھنے تو چلتے آ جی دوستو روک گئی آواز چلی ہوئی ہے تے چیک کریں دے آ ویکھو ساری آوان تھلے لائے آئی ہے ویکھو تے اگاں ویندے دربار دا اندروں منظر چیک کریں دے کی ہو جائے ہائے ہائے کدے بلے پیا ودا خیر ہے پیر دے کھارے پہلی بندہ بھائی جان دمی نال رکھ کے سارا بیگ فروخت ہوتا ہے کسی ہاں یار کیوں کسی کائی بلا کڈو ہے کو چارج ہوے تے ہے نا میرے کام آ جا ہائے وے کام وے بیلی پاپڑیاں تیرا وچ اندا ودائی کام وے کسے بندے دسیا سانو بھی دسیا کسے بندے اے بیگ دے وچ ٹکڑے ہاں کہ سارے بیگ ہوتا بندے دا بچہ بن جا چلو گا چلتے یار اندر دا منظر چیک کریں دربار چیک کر لو تے تو لفٹ چیک کرا جی تھوڑی دے اوپر اسا بھائی دریا کا چیک کر لو ہاں لفٹ والی جگہ بنی ہوئی ہے اوپر جو تے اگاں ویندے چلے تے چڑھدا تو سارا ماحول جگہ چلدے آ چلو تیار ہو آپ دوستو آئے ہیں دربار ہے دربار دا چیک کریں دے کی ہو جا دربار ہے دوسری عوام سلام کر کے جا رہی ہے تے اسی ہوں جاندے اندرلا ماحول چیک کریں دے تے سائیڈ والا سارا آ چیک کرو آ چیک کرو آ دربار ہی نے آ چیک کرو نال پہاڑیاں چیک کرو اگاں اندر ویندے تو ہم چیک کریں دے دربار کی ہو جا ہے سلام کر لیا لے چلو میں کر لیں گا ٹوریا ہوگا چل اندر دا منظر چیک کریں دا سائڈ چیک کریں دا چیک کرو ماشاءاللہ اے ویکھو ایتھے 3 قبراں اے چیک کرو ماشاءاللہ بڑا خوبصورت دربار ہے ادھر باہر آ ویندے باہرلا ماحول چیک کریں دے ادھرلی سائڈ دوستو چیک کر لو نال قبرستان ہے چھوٹا جیا آ چیک کرو ماشاءاللہ ادوا چھوٹی جی جگہ ماشاءاللہ جگہ چلتے ہیں بڑا دور جیڑ جگہ تے چڑھنا تے تانوں دکھائندے اگاں انشاءاللہ ولاگ بہت زبردست ساڈا بننا اے آ چیک کرو دوستو
اس جگہ تے اسا جاونا اس تے اگاں وجہ سکال ہے تو باہر ہی ویکھدے آ تے اگاں چلدے تو اگلا ماحول بھی کھیندے آ چلو اگاں چلیے یار تے چیک کرو دوستو اسی یار چیلے دے تے چڑھن لگے آ جڑی اسی ویڈیو دے چکر ہے نا مطلب جو اپنا سلام کریں دے سانو ہو گئی دیر تے جڑے دوے نو بیلی چاڑ کے لاندے ہمنے اسی تے چڑھدے ہاں آدھی چپے لے آدھی تو ماحول ہیٹھ سائڈ چیک کر پہلے ایتھوں سائڈاں تو چیک کر لو ویکھو آ چیک کرو میں تو اتنے گرے ہو کے پہاڑی بھی کھیندا جس تے سا اتنے چاڑ کے جاونا اساں کہ لفٹاں تے کوئی نہیں چڑھنا نال ویڈیو ہی بناونی تو اون جاندے لفٹاں چھڈو لفٹاں ودیاں ہیں لیکن اساں کوئی لفٹاں نہیں جاونا آ لفٹاں نے ایتھوں تے آپاں انشاءاللہ پیدل جاواں گے چھوٹی جی سڑک بنی ہوئی ہے اے تن چیک کریں جا اے آ عوام جاندی نے ویکھ لئی نے تا اُتا سا اتھے چڑھنا اتھے اگاں ویندے آ چڑھدے آ چیک کریں گے آدھی چپڑ لگی اسی دوڑو دوڑو ہوں بجنا دے بجنا چیک کرو دوستو سا بھی بڑا چڑھ گیا لیکن بڑے سفر تے چڑھ کے آئے دو ہو گئے کھوتن آ ساڈے نال مار موسن ودا تے تھلے ساڈیاں گڈیاں کھوتے آ چیک کرو میں زوم تھوڑا جا کریندا آ گڈی کھوتی تے سا دوستو وہ چڑھ گیا یار تھک گئے کیونکہ پتھر وغیرہ ہاں نہ چڑھ کے اتنا ونجا ادھا سفر ہو گیا تے ادھا اتنا جاونا سائڈ تو مال چیک کر تے اتنا چڑھتے ہیں اگلا ماحول چیک کریں گے بجو دوڑو بھائی دوڑو چلو اٹھی وہ تے گاں چلتے ہیں کرو دوستو اسی یار تے سفر تے پہنچ جاتے ڈیرے آ کے اتنے چھوٹی جی دکان ہی ہے تے ویکھو چیک کرو ادھر لفٹ آئی ہیں دکان کھلوتی ہے ہائے ہائے جلدی آ تے تو لفٹ چیک کریں دے آ چیک کرو مور ہی اتنے ودن چیک کرو سارا ماحول لفٹ ویکھنی لفٹ نہ کھا وہ تروڑی آ لفٹ نے دوستو جڑی ایتھوں آئیں نکلدی ہے تے آئیں سیدھا ہی نا تھلے واگ جاندی ہے اس کوٹھی تے جاندی ہے ایتھے لفٹ جاندی ہے اس پہ جاونا دے نہ خواب نہ ترو اگاں اتنا چڑھدے اتلا تم چیلا بھی کھائیں جی آخری مطلب گرا چڑھتے ہیں اگاں اتنا چلتے ہیں تے چیک کرو دوستو اسی یار فل اتنا چاڑے ہیں تو سائڈ تو ماحول چیک کریں دے تو دربار ہی چیک کریں دے جیڑا آخری اتنا چیلا ہے آ چیک کرو آ ویکھو جتھے گڈیاں مطلب کہ موٹر وے ہے تو چھوٹیاں گڈیاں نظر آ میں زوم وچوں کریندا ہاں بالکل 22 سیٹر 12 والی کھیڈن والی آ ویکھ لو سامنے موٹر وے دے اندروں تو منظر چیک کریندا آئی نے چھوٹا جا مینار یہ مطلب کہ اتنا چیلا ہے ایک بندہ آڑ کے ڈھاندا پیا آ ویکھو اندر دا ماحول نے مطلب کہ کوئی کبار وغیرہ نہیں لیکن ایتھے چیلا والی جگہ ہے اے ویکھ لو آ تھلے مسلے پین تے ادھر کبر آ ویکھ لو سارا ماحول تے آج دے دوستو اے یار تھیں ولاگ ختم کریں دے تے اگاں مطلب کہ ملدے ہیں کٹھے والی پہاڑی جنس دیندے نا اتھے چڑھن لگا سی ولاگ اتھے بنساں تے امید کریں دا آج دا ولاگ اچھا لگا تے چینل ضرور کرنا سبسکرائب تے ویڈیو نو کرنا لائک تے بلا ملتے ہیں نیکسٹ ویڈیو وچ اللہ حافظ بائے بائے